بھی ہے، سنن والا بھی ہے، دیکھن والا بھی ہے۔ تواڈے سارے کرتوتے کو دیکھدا بھی پے کہ میرے محبوب دا امتی ہے نماز نہیں پڑھدا، میرا محبوب دا امتی ہے سنت رسول نہیں رکھدا، میرا محبوب دا امتی ہے شراب پیندا کھڑے، میرے محبوب دا امتی ہے چوریاں کریندا کھڑے۔ رب دیکھدا بھی پے لیکن کہ نہیں عطا وچ فرق نہیں آون دیتا، کہ نہیں بھکھا نہیں سمایا، کہ نہیں ترسا نہیں سمایا، کہ نہیں بیماری دے بعد تندرستی رب کائنات عطا فرمیندے۔ لیکن اے انسان ذرا دسات اسی کیا اے تیرا منہ ہے؟ نہ اے او ذات دا منہ ہے جنہاں نے ساری رات رب دی بارگاہ دے اندر سربا سجود تھی تے ساری رات قیام دی عالم دے اندر رب کو پارتا رہنا کہ رب حبلی امتی، اللہ سیاں میری امتی پارا تھی، اللہ سیاں میری امتی پارا تھی۔ جڑا محبوب ساری رات جاگتے تو آدھے اسادے پارتا رہے تو آکو ساکو 5 منٹ نماز نگڑھن واسطے بھی فرصت نہیں ملتا۔ کتنی افسوس دی گال ہے کہ شکلہ نہیں تبدیل تھی نا تو آرے سارے متھے دے ہوتے نہیں لکھی تے ہم دے، ورنہ بنی اسرائیل دے قومے کو دیکھو، قرآن چاہتے مطالعہ چا کرو، اردو دے اندر ترجمہ لکھے ہوئے تو سا پڑھتے دیکھو، کہیں قوم کو رب کائنات نے بھولوں تے باندر بنا چھوڑیں، کونو کرا دا ترخواہ سے انہیں رب نے فرما چھوڑیا، کہیں دے ہوتے پتھر دا عذاب، کہیں دے ہوتے ہوائیں دا عذاب، کہیں منہ دے نال پانی لائن دے ہن خون بنویں دا، کہیں دے ہوتے مچھریں دا عذاب، لیکن یارو جڑا بے فرمانی کریں دے ہن رب فوراً عذاب نے نہا تو ساری زندگی بے فرمانی کریں دوں، نہ شکل تبدیل تھی دے، نہ کو بھولو تے باندر بڑھ دوں، نہ زمین دے اندر دوسی دوں، نہ پتھراؤ دا عذاب تھی دے۔ اے وجہ کیا ہے کہ یارو کافر بھی ویندے ہن نبی سی دی بارگاہ دے اندر اکھیں دین واقعی تو سجار نبی ہے تو سارے واسطے بد دعا چا کر رب عذاب دے اندر مبتلا چا کرے، لیکن رب کائنات فرمائے ہن انت فیہم، میرا محبوبہ جڈر تک تو انہاں دے اندر موجود ہی، میں رب عذاب دے نہیں سکتا۔ وجہ کیا ہے؟ وما ارسلناک الا رحمت للعالمین، میرا محبوبہ اساتتے کو رحمت بناتے بھیجے سے، اساتتے کو رحمت والا بناتے بھیجے سے۔ یارو تسا سوی ہوں رحمت والے نبی دے امتی ہے سے، امتی ہومر دا حقدار ادا کرتے جلوں، حق ادا کرتے جلوں تاکہ قبر دے اندر جلوں نبی سی ایک فخر نال فرماویں کہ اے فرشتو ہی کنے ہٹ وجو میں محمد دا غلام آگے، کم از کم اتنا تا کرتے جلوں، کم از کم اتنا بڑھتے تا جلوں کہ یارو نبی دے امتی حق دا ہو حقدار ہومر دا حق ادا کر جلوں کہ یارو یہ جے کرتوت نہ کروں کہ نبی سے کو قسم رب کائنات دی کہ حضرت عیسیٰ روح اللہ دا امتی، حضرت عیسیٰ روح اللہ دا امتی ہاں، لیکن وہاں آتے ایک مقام دے اندر جیویں درباریں دے اندر یا بازاریں دے اندر یا مثال دے اندر کئی مقام دے اندر فقراء پندے بیٹھے ہوندے لیکن ایک عیسائی ہاں وہاں آتے مسلمان کو جو خیرات دیتی ہے تو ان دا بٹوا ڈھائے گے، سال دے بعد دے اندر وہ جو ولیاں نا تے ہونے آتے مثال تے بٹوا پیش کیتے، وہ حیران تھی کہ عیسائی کہ یار گال کیا ہے کہ سال تک تو بٹوا محفوظ رکھی، ان دے اندر پیسہ بھی زیادہ ہاں، ہمیں بھی فقیر پنن والا پیسے تے کو ضرورت ہن لیکن خرچیا کیوں کہنوی؟ وہ اکھن لگا کہ یار میں ہی گال کرنے ڈریا کہ متا قیامت علیہ دی عیسیٰ علیہ السلام میرے محبوب امت کو تانا محبوب کو تانا دے وے کہ تیرا امتی ہاں میرے امتی دا بٹوا لکا گی دا، میں اپنے محبوب کو مہینے واتھے ونی نہیں دا، میں اپنے محبوب کو تانا دیوان نہیں چاہتا کہ یارو یہ جے بھی امتی ہیں کہ جڑا اتنا بھی خیال کریں کہ قیامت علیہ دی نبی سے کو سر نہ جھکاونا پوے بلکہ نبی سے فخر نال فرماویں کہ اے لوگو آدم کنے لاتے عیسیٰ روح اللہ تک کے امتی ہو، او دیکھو کہ میں محمد دے غلامی ہو جہان کہ جڑے نمازی نہ چکے جہان، نیکی دے کم بھی کریں جہان، قرآن دی بھی تلاوت کریں جہان، لیکن اتنا تو نہ بڑھتے جلوں کہ تسا اسا جلتے نبی سی دے قدمے دے اندر ڈہوں، محبوبہ ساری سفارش فرما رب آج قہار و جباری دے عالم دے اندر ہے تو نبی سی ایتنا فرماویں میرے میں محمد دا غلامہ میرا امتیہ ذرا دسات اسی دنیا دے اندر نماز عمدی ہوئی، کیا جواب دے سوں؟ یا رسول اللہ سکھن دا ٹائم کہنا ملے ہاں، پڑھاوان والا کوئی کہنا ہاں، والدین پڑھایا کوئی کہنا ہاں، جگہ جگہ دے اندر مسجد ہے، ہر محلے دے اندر مسجد ہے، نال نال قریب مسجد ہے، امام مسجد بھی ہیں، حافظ قرآن بھی ہیں، لیکن انسانہ ذرا تو ٹائم چکڑ، ذرا تو چا ٹائم کرتے آ کہ استاجی نماز، کیونکہ میرے آقا علیہ السلام دی حدیث مبارکہ ہے اطلب العلم من المہد الى اللحد، میرے آقا علیہ السلام نے فرمایا کہ ماں دی گود کنے لاتے قبر تک علم کو تلاش کرو، کہ تک ماں دی گود کنے لاتے
قبر تک علم تلاش کرو تاکہ جڑے مقام دے اندر تو حقوق علم ملک شام کنے حضرت عمر فاروق کنے ایک بندہ آیا اور کرنے لگا صرف سورۃ الفاتحہ سکھن واسطے یارو 6 مہینے دا سفر کرتے جڑے لوگ آمدے ہن صرف نماز سکھن دے واسطے تو آکو ساکو ایک ایکڑ تک ہی ٹائم نہیں ملتا وکٹ تک ہی ٹائم نہیں ملتا تو ایویں کوشش کرو دنیا دے اندر رہن دے پیسے دنیا دے اندر زندگی گزریں دے پیسے لیکن دنیا دے اندر رہن دے اندر اپنے آپ کو بے فائدہ نہ سمجھ اپنے آپ کو بیکار نہ سمجھ لیکن تو قیمتی ہیں رب کائنات نہیں واسطے فرمایا لقد خلقنا الانسان فی احسن تقویم کہ میں سارے کنے سونا انسان کو بنا چھوڑے اشرف المخلوقات ہیں سارے مخلوق کنے زیادہ فضیلت والا ہیں افضل ہیں لیکن اپنے آپ کو بیکار نہ بنا کیوں جو دنیا دے اندر جیڑی چاہ کریں کر سکتی لیکن جنا قبر دے اندر ویسے حشر دے اندر ویسے رب کائنات فرمائے دے ثم لتسألن یومئذ عن النعیم جنا قبر دے اندر اسے میدان حشر لگ سے میزان لگ سے ول میں رب تیرے کنے ہر نعمت دے بارے سوال کرے سا ہر شاید پوچھتا کہ جوانی کتھا ہوئی اولاد دیتی ہمیں ان دی پرورش کیویں کیتا ہمیں ان کو نماز سکھایا ہمیں یا کہنا لیکن یارو اولاد کو سکھاون دے بجائے اگر خود والدین بھی نہ پڑھیں خود والدین والے نماز والے پاسے بھی نہ آویں تو والا اولاد نماز والے پاسے کیویں ہو سے سب کنے پہلے جڑا